بیٹھے دا بہت۔ بیٹھے دا بہت۔ بالکل، بالکل۔ پیغام ایہہ وے کہ ایہہ استری کر کے پاؤنے ہاں۔ ایہہ توں بولو۔ ایہہ کٹ۔ ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ کی حال چال؟ ٹھیک ٹھاک، ودھیا، گھینٹ، فریش ہونا۔ سب نوں پہلاں تے سب نوں عید مبارک۔ تے چیک کرو، سوٹ ساڈا نکل چکیا وے، نہانے دھونے آں تے اپنا چلنے آں نماز پڑھن۔ ساڈی مسجد چ ہونی اے نماز 8 وجے۔ اونج ساڈے پنڈ تقریباً دو نمازاں ہو چکیاں نیں۔ تقریباً اک 7:30 وجے مسجد، سکولے، 8 وجے ساڈے مسیتے تے تقریباً 6:30 یا 6 وجے نال پہلاں ہی نا اہل حدیثاں دی مسجد دے وچ ہو چکی اے۔ تے اسیں پڑھاں گے اپنی مسجد دے وچ۔ تے جلدی دے نال تسیں سبسکرائب کر لو۔ ایہہ ساڈا سوٹ اے بھا جی، فل وائٹ لک جیہڑی اوہ بنے گی۔ تے اللہ خیر رکھے۔ تسیں کر لو سبسکرائب تے اپنا، تے نہا دھو کے تے فیر کجھ کھانے پینے وی آں۔ اللہ خیر رکھے، سبسکرائب کرو تے اج دا ولاگ ودھیا گھینٹ سٹارٹ کرنے آں۔ سستی جیہی ٹرانزیکشن نہ پائیے۔ ایہہ چیک کرو بھا جی، ساڈا سوٹ اے تے چیک کرو اسیں کیویں تیار ہونے آں۔ تے لو جی، اللہ دے حکم دے نال سوٹ شوٹ پا لیا، کپڑے شپڑے پا لئے نیں۔ ہن جیہڑا اوہ اگلا کم اے کھان پین دا، کیونکہ سنت اے منہ مٹھا کر کے تے فیر جیہڑا نا اوہ جانا چاہیدا وے عید دی نماز پڑھن واسطے۔ تے ہن کجھ کھانے پینے آں۔ پنڈاں تھاواں تے سب نالوں وڈی موج بھلا کیہڑی اے؟ ایہہ چیز ویکھو، ون سونے جیہڑیاں سوغاتاں نیں نا، اوہ آؤندیاں نیں گھراں دے وچ۔ اللہ خیر رکھے۔ تے شہراں تھاواں تے کوئی کانسیپٹ نہیں اے، تے پنڈاں تھاواں تے ایہہ گوانڈھیاں گھروں آئیاں نیں، اللہ خیر رکھے۔ تے ایہہ جیہڑیاں ایہہ چیزاں اسیں پکائیاں نیں، تے ہن تھوڑا جیہا نا لا کے نا مزیدار۔ الحمدللہ جی، منہ شونہہ مٹھا کر لیا تے چلیے ہن مسجد والے۔ سانوں جوائن کر چکے نیں۔ اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد۔ معاذ اتا، سوری، عریب، عریب کا پاپا اور احسن بھائی۔ اس نوں ویچ کے تے اس دے کپڑے لے دینے نیں۔ تے بیوی کہن لگی کہ یا امیر المومنین، جس وقت آپ خلیفہ بنے تے آپ نے اس وقت الحمدللہ جی، عید دی نماز پڑھ لئی اے۔ عید مبارک ہووے میاں جی۔ ایہہ اسیں تیسری واری ملن لگے آں ویڈیو دی وجہ توں۔ عید مبارک، عید مبارک۔ عید مبارک، عید مبارک۔ عید مبارک، عید مبارک، عید مبارک۔ 18 کو واری ملے گا جی۔ میاں جی، ماشاءاللہ جی، عید دی نماز پڑھی جا رہی اے۔ تے اک گٹھ دے وچ ہی۔ ایدھر اسیں گٹھ دے وچ سارے نے کوئی 35 واری مل لیا۔ 35۔ مان گھمن صاحب نے بہت ہی جیہڑا نا اوہ ترابیاں دا شرف حاصل کیتا اے مان گھمن صاحب نے تے سفیان صاحب نے۔ تے کجھ ایسے وی نیں جیہڑے وڑے وی نئیں۔ عید دی نماز ادا کرن توں بعد جا رہے آں اسیں ٹبے تے دعا منگن، فیر جاواں گے قبرستان۔ اوہ باہر والا قبرستان ہو گیا نا، اوہ باہر والے قبرستان۔ تے اگلی واری ویکھو ہن کتے ہور نہ ای دعا منگن جائیے۔ ساڈی نہ کوئی منگدا ہوئے دعا۔ عید مبارک۔ عید مبارک، عید مبارک۔ دانو، توں مینوں 35 واری مل لیا، ملک آ گیا، ملک صاحب آ گیا۔ توں مینوں چوتھی واری عید مل لئی اے۔ بھائی صاحب، عید مبارک۔ بھائی صاحب، عید مبارک۔ مبارک، مبارک۔ ملک رہ گیا، ملک صاحب، عید مبارک۔ ایہہ وی ساڈے پنڈ دا ٹبہ وے۔ الحمدللہ جیہڑا نا اوہ کھا پی لیا وے تے ہن اسیں چلے ہاں کوئی شاپنگ شوپنگ کرن۔ تے راہ چ بھائی ہوری لبھ گئے۔ عید مبارک۔ چھوٹی عید مبارک ہوئے بٹ صاحب، عید مبارک، عید مبارک بھائی، عید مبارک ہوئے بہتی بہتی۔ عید مبارک جی، تسیں تے چوتھی واری آ گئے او ولاگ دے وچ۔ عید مبارک۔ تہانوں عید مبارک، عید مبارک۔ بھائی بچ کے بھائی۔ عید مبارک۔ بچنا آپ ہی اے۔ کی کہنا چاہو گے خوشیاں بڑے موقع دے اتے؟ کہنا چاہواں گے، اسیں آئے آں تہاڈے محلے تے بیٹھے دا بہت۔ بالکل، بالکل۔ اوہ مٹھا لونا۔ نہیں، جو وی۔ پیغام کی دینا؟ پیغام ایہہ ہی اے۔ پیغام ایہہ وے کہ ایہہ استری کر کے پاؤنے ہاں۔ ایہہ توں وٹو۔ ایہہ کٹ کتے گا ابو۔ اچھا۔ اگلا پیغام۔ اگلا پیغام اے کہ موت نک صاف کر لینا۔ اوہ ویکھ، اودھر کیمرہ مار۔ معاذ دیکھو کڈا سوہنا لگ رہیا اے۔ ایہہ سارے اک پاسے تے معاذ دی نلی اک پاسے۔ تے چاچو، چاچو۔ ایہہ نہیں وچ لیاندا، ملیا اوہنوں۔ اپنا بھا جی سارے دے سارے جیہڑے نیں اوہ سبسکرائب کر لو، لائک کر لو، فالو کر لو تے اللہ خیر رکھے۔ ہن اسیں چلے آں سدھا سبحان صاحب والے گھر، اوتھے بھا جی رس ملائی پکی اے۔ دنیا بھا جی اتل دی اتل ہوئی اے۔ ایہہ جیہڑا کم اے نا، بہت زیادہ ضروری اے، معاذ صاحب دی کھڈونیاں دی شاپنگ۔ بھاویں جمعرات اے تے بھاویں جمعہ وے تے بھاویں عید دا دن اے، معاذ صاحب دی جیہڑی شاپنگ اے نا، اوہ سب نالوں زیادہ ضروری اے۔ ساڈی ہیلپ، کی ناں اے تہاڈا؟ ذکی۔ ذکی بھائی ساڈی ہیلپ کرن گے معاذ نوں کھڈونا لبھن دے وچ۔ کیوں ذکی بھائی، ہیلپ کرو گے؟ ہیلپ کرن گے۔ لو جی مترو، شاپنگ وغیرہ ہو گئی اے تے امید کرنے آں کہ اج دا ولاگ تہانوں پسند آیا ہوئے گا۔ ولاگ پسند آیا تے ولاگ نوں اگے کر دیو شیئر۔ جے تسی چینل نوں سبسکرائب نہیں کیتا تے چینل نوں سبسکرائب کر لو۔ محمد معاذ صاحب بہت زیادہ راضی نیں کیونکہ ساڈا جیہڑا نا اوہ کھلا کھلوتا 600 روپیہ لگ گیا وے۔ تے سارے سبسکرائب کرو، لائک کرو تے جتھے جتھے ویکھن ڈئے او ویڈیو نوں اگے اگے شیئر کر دیو۔ ملنے آں تہانوں انشاءاللہ، انشاءاللہ دوسرے ولاگ دے وچ، جیہڑا کہ انشاءاللہ ٹریولنگ دا ولاگ ہوئے گا۔ رب راکھا۔